گنونتی اللہ وسائی، جانے نور جہاں۔ نور جہاں نے اپنے فلمی جیون دا مڈھ ہندوستان دی پہلی پنجابی فلم شیلا عرف پنڈ دی کڑی توں بنھیا۔ ایہدے وچ اوہنے ہیرو دی چھوٹی بھین the part کیتا تے اک گانا وی بولیا، لنگھ آ جا پتن چنانہہ دا۔ اس فلم دا لکھیار تے ہدایتکار کے ڈی موہرا سی۔ ہدایتکار کے ڈی مہرا سی۔ سن 92 چ ہندوستان گیاں، میری اوہدی ملاقات ہوئی تاں میں اوہنوں پنڈ دی کڑی تے نور جہاں دا پچھیا۔ اوہنے دسیا، سن 30 وچ جدوں ہندوستان وچ بولدیاں فلماں بنن لگیاں تاں لاہور وچ کاردار نے ہیر رانجھا شروع کیتی۔ ایہہ فلم اردو چ سی۔ اس توں پہلاں اوہ چپ فلماں بناؤندا سی۔ میں اوہنوں سمجھایا، لوک وارث شاہ نوں پڑھدے نیں، توں ہیر اردو چ بناؤن لگا، ایہہ نہیں چلنی۔ اوہ نہ ٹلیا۔ فلم بنی، سینمے لگی۔ ہیر بولی، میرے پیارے رانجھے۔ ہال وچوں آواز آئی، اوئے ہیر منشی فاضل ہو گئی جے۔ لوکاں کرسیاں تروڑ دتیاں، فلم اڈ گئی۔ فلماں والیاں ایہدے توں کوئی سبق نہ سکھیا۔ روپ کشوری، نانک چند ناز، امتیاز علی تاج، جے کے نندا تے آغا حشر نے اردو وچ ہی فلماں بنائیاں، پر ساریاں اک دن نہ چل سکیاں تے لاہور دی فلم انڈسٹری تباہ ہو گئی۔ کلکتے تے بمبئی وچ فلماں بندیاں پئیاں سن۔ میں سوچیا، لاہور دی فلم انڈسٹری تاں ہی چل سکدی اے جے اسیں اپنی بولی وچ فلماں بنائیے۔ اک فلم سوچی، کئیاں نال گل کیتی، پر کوئی وی پیسہ لان تے نہ منیا۔ میں کلکتے ٹر گیا۔ میڈن آرٹ کنسرن، جیہدے پورے ہندوستان وچ تھیٹر سن، کرنانی اگے گہنے پے کے آیا سی۔ میں کرنانی نوں ملیا۔ اوہ پچھوں ہریانے دا سی۔ اوہنوں میری گل سمجھ آ گئی تے اوہنے مینوں فلم لکھن دا آکھ دتا۔ میں کہانی، مکالمے، گانے لکھے۔ 8 دناں چ سکرپٹ تیار کیتا۔ پنجابی بولن والے بندیاں دی لوڑ سی۔ قصور دے چکلے توں 10-12 کڑیاں آئیاں ہوئیاں سن، وچ نور جہاں وی سی۔ ایہہ ناں میں دھریا، ایہدا اصل ناں اللہ وسائی سی۔ سارے وسو وسو کردے سددے سن۔ میں اوہنوں اللہ وسائی توں بی بی نور جہاں بنایا۔ اوس ویلے اوہدی عمر ایہو کوئی 8-9 ورھے ہونی اے ساری۔ اک کڑی نواب سی، اوہ فلم دی ہیروئن بنی۔ کندن لال راجپال منڈے نوں ہیرو بنایا، ایہہ گوجرانوالے دا سی۔ لنگھ آ جا پتن چنانہہ دا نور جہاں جھولی بیٹھی نے سنایا۔ اس ویلے پلے بیک the رواج نہیں سی۔ ایہہ ہیرو دی چھوٹی بھین سی۔ سارے گانے فوک سن، جنہاں نوں سازاں نال دھومی خاں رامپوری نے جوڑیا۔ ایہہ فلم لاہور دے پیلس سینما چ لگی تے ایہنے ریکارڈ توڑ پیسے دتے یا پیسے وٹے۔ بس فیر راہ کھل گیا۔ اس توں بعد آکھدے نیں، نور جہاں نے کلکتے دیاں دو تن اردو ہندی فلماں چ کم کیتا، پر اوہ اپنے پنجابی لہجے پاروں اگے نہ ودھ سکی۔ ایہہ گل بڑی دھیان گوچری اے۔ لاہور چ بولدیاں فلماں اردو چ شروع ہوئیاں، بناؤن والے پنجابی سن۔ کلکتے چ پنڈ دی کڑی نوں چھڈ کے اردو فلماں بندیاں سن۔ ایہو حال بامبے دا سی۔ پنجابی بولن والے بندیاں دی لوڑ پئی تاں نور جہاں نوں کم کرن تے گاؤن دا موقع ملیا۔ بعد وچ اوہ پنجابی ہوون دی وجہ توں اگے نہ ودھ سکی۔ حالاں اوہ اللہ وسائی توں بی بی نور جہاں وی بن گئی ہوئی سی۔ تے اوہنوں اپنے گھر والیاں سنے لاہور پرت آؤنا پیا۔ ایتھے ہن پنجابی فلماں بنن لگ پئیاں سن۔ اوہنے گل بکولی، چودھری، یملا جٹ ناں دیاں فلماں چ کم کیتا، گانے بولے، پر اصلی فلمی ستارہ اوہ فلم خاندان توں ہی بنی۔ ایہدے وچ اک تاں اوہ پہلی واری پوری ہیروئن بن کے آئی تے دوجا ایہہ فلم اردو چ سی۔ اس توں اگے اوہدا بمبے جان تے اوتھے ساریاں ہی اردو دیاں فلماں کرن نے۔ نور جہاں اتے لکھن والیاں ساریاں نے ہی ایہناں فلماں نوں وڈے تارے دیاں دسیا ہے تے ہر تھاں ایہناں دے ہی ناں دہرائے نیں۔ ایتھے اک تاں وچار گوچری گل ایہہ سامنے آئی اے کہ لاہور وچ پہلیاں اردو فلماں لوکاں نوں کوئی نہ پوہیاں۔ اردو والیاں نوں ٹنڈ پھوڑی چ آ کے بھجنا پیا۔ مڑ ایتھے پنجابی فلماں بنیاں، کامیاب ہوئیاں تے ایہناں مگروں ایتھے خاندان اردو وچ بنی تے چڑھی۔ مطلب اردو فلماں دے راہ دا ڈکا کھولن وچ پنجابی فلماں نے کم وکھایا۔ پر اردو فلماں دا موہ فلمکاراں نوں سگواں چمبڑیا رہیا۔ شکھر تے پجے ہوون دا نشان اردو فلم ہی بنی رہی۔ ایہہ اصل وچ اک جیون دھارا اتے دوجی جیون دھارا دے بھارو ہوون دا معاملہ سی۔ پنجاب سنے ہندوستان دے سارے سکھالے میل، کی بھوئیں وال تے کی وپاری، انگریزی راج دے لڑ لگ گئے سن۔ ایہناں دی بولی تے رہتل انگریزی راج نوں ایتھاؤں ہتھ پواندی سی۔ اس کر کے انگریزاں نوں ڈھیر وارا کھاندی سی۔ انگریزاں لوکائی نوں نپیڑے چ رکھن لئی اس بولی تے رہتل نوں ہی نمونہ بنا کے ہوکیا تے پرچاریا۔ لوکائی دے سراں اتے ایسے دی سواری کرائی۔ لوکائی وچوں وی رات جمیا اپنی بولی تے رہتل تیاگ کے انگریز شاہی دی سیری بولی تے رہتل نال ہی جوڑ جوڑیا۔ لوک رہتل تے لوک بولی ہینت دا نشان بن گئی۔ کمیاں کاریاں تے محنتیاں مشقتیاں دی بولی تے رہتل۔ سو ایہنوں تاں ہیٹھاں لانا ہی انگریزی راج دا مڈھلا ٹیچا سی۔ سوکھے ہندوستانی پنجابی میل تاں ویہلڑ سن۔ لوکائی دی کیتی کار اتے پلن والے۔ انگریزی راج نے وی لوکائی دے کیتے کم تے اپج نوں ہی کھسنا سی۔ سو اوہنے ایتھوں دے سوکھے میلاں نوں وچولگیری سونپی۔ متے سوکھیاں آپ ہی اگے ہو قبولیو نیں۔ اس وچولگیری نال اپنی تے اتھاویں لوکاں دی وتھ ودھائی۔ وتھ ودھاون وچ تے وچولگیری پکی کرن وچ اوہ ڈھیر اچیرا تے لوکاں دی کیتی کار دا چوکھا حقدار ثابت ہوندا سی۔ نال اوہدا اک اوہلا وی بن جاندا سی، منصفی جیہی دا۔ وچولیاں دی بولی تے رہتل لوکاں نوں اوہدے حق چ بھرماون دا اوزار سی۔ اس کر کے اوہنے اس نوں تھاپڑیا۔ سکولاں، کالجاں، تھانیاں، کچہریاں تے دفتراں عدالتاں راہیں لوکاں نوں ایسے بولی تے رہتل دا باند کیتا۔ ایہہ گل اسیں انگریزاں دی کر رہے ہاں، انگریز راسوالاں دی۔ انج کر کے وچولے میلاں دا جیون ڈھنگ پردھان ہویا تے لوکائی دا جیون ڈھنگ دبیل۔ سارے گن تے وصف وچولے میلاں دے جیون ڈھنگ وچ جا وڑے تے سارے کوجھ، سارے اوگن لوک جیون ڈھنگ دے متھے مڑھے گئے۔ فلماں دے آؤن تے بولن توں پہلاں وچولے وپاری میلاں جیہڑا تھیٹر اساریا، اوہ اتھاویں اتلے میلاں دی وکھالی وچ انگریزی تھیٹر دی ریس کردا سی۔ پھوکی تے اتلے واہ کیتی ہوئی ریس۔ لشک دے بانے پا کے، امیری دے سکھنے پینتڑے بنھ کے تے اردو دی تک واہی کر کے۔ اسلحہ ایہدا سارا لوکاں دے دلاں اتے انگریز حاکمی دا سکہ جماون سی۔ فلماں آئیاں تے انگریزی تھیٹر دی ریس وچ اسری ایہو وچولی رہتل تے بولی فلماں وچ وی سگویں اتری۔ کم کرن لئی تاں آؤنا عاماں نے ہی سی۔ ویہار وچ اگے ہی ورتارا بنیا کھلیا سی بئی جنھے دفترے کچہریے تھاں لینی اے، انگریزی راج دی اڑدل کمانی اے، آوے، پر اپنا اصل جیونا اصل بولی ونجا کے۔ وچولیاں دے جیون تے بولی دا روپ وٹا کے۔ اوہنوں ساڈی قبولی اے۔ سگویں کار ای فلماں دی سی۔ سانگ سنگیت دا گن عاماں کول سی۔ پنڈاں گراواں وچ تگڑیاں دیاں سیپاں چ پھسیاں ہویاں کول۔ پر فلماں وچ سانگ کرن تے گاؤن الاون لئی اوہناں نوں اپنی جماندرو ہستی ونجانی لازم سی۔ اپنی بولی چھڈنی مڈھلی شرط سی۔ کلکتے وچ شیلا عرف پنڈ دی کڑی پنجابی وچ بنی تاں ایہدا مطلب ایہہ اکا نہیں سی کہ پنجاب وچ انگریز حاکماں پنجابی بولی تے جیونے دی اصل تھاں من لئی سی۔ اپنے پربندھ ویہار وچ ایہنوں کوئی درجہ دے دتا سی یا وچولی بولی تے وچولے جیونے دے ساویاں کر دتا سی۔ ایہو جیہی کوئی وی گل نہیں سی ہوئی۔ فلماں والیاں پنجابی دی اینی کو ای لوڑ منی جنی حاکماں نوں وارا کھاندی سی۔ اپنے کم کار تے لابھاں دی پرنالی نوں سدھیاں رکھن کیتے۔ وچولیاں نوں لوڑ پئی سی پنجابی دی اپنے نفعے منافعے کیتے۔ ہور اوہ کوئی لوکاں نوں ایہدا سچا سچا اصلہ پھرول وکھاون تے سانجھا کرن نہیں سن ٹرے۔ ایہو وجہ ہے کہ فلم بھاویں پنجابی سی، پر قصوروں ٹری بالڑی اللہ وسائی ناں نال وارا نہیں سی کھا سکدی۔ جھب اوہدا ناں وٹا کے اوہنوں وچولی رہتل دی رنگن چاڑھیو نیں۔ نور جہاں جدوں خاندان توں مگروں بمبے اپڑی تاں ہن اوہنوں اوہ پنجابی اچارن والی اوکڑ نہ رہی۔ منٹو اپنے مضمون نور جہاں سرور جہاں وچ اک بندے نظامی دی گل کردا ہے۔ اوہ دسدا ہے، اس نظامی کول ہی پہلاں لاہور دی ممتاز شانتی وی رہی۔ اسے نے شانتی نوں وڈی ایکٹریس بنایا۔ منٹو نے نظامی نوں بھڑوا آکھ کے بھنڈیا وی ہویا ہے۔ نور جہاں بمبئی پجی تاں ایہہ نظامی اوہدا سانبھو بنیا۔ بھڑوا ہی ہونا ہے، پر اس ویلے کوئی اک نظامی تاں نہیں سی، کنے ہی سن جیہڑے نرا تھیٹر فلم وچ ہی نہیں، سگوں حیاتی دے ہر پڑ وچ نروئے کسبیاں گنیاں توں اوہناں دی اصل ہستی چھڑا کے اپنے آپ نال اوہناں دی کریچ بنا کے اوہناں دے کسب گن نوں سرکاری، درباری تے وچولی ہستی دے لیکھے لاون دے آہرے لگے ہوئے سن۔ اج اپنے آل دوالے نظر پائیے تاں سرت ہو جاندی اے کہ سارا ویہار ہی نظامی ہویا پیا اے۔ خیر، نور جہاں نے بمبے چ کئی اردو فلماں کیتیاں تے کئی اردو گانے بولے۔ سجاد حسین، حفیظ خان، رفیق غزنوی، دتا رام کرگاؤنکر، پنڈت امرناتھ، شیام سندر، نوشاد، حسن لال بھگت رام، ظفر خورشید تے فیروز نظامی جیہے وڈے وڈے فلمی سنگیتکاراں دیاں طرزاں الائیاں تے پورے ہندوستان وچ دھماں پائیاں۔ 47 چ نور جہاں اپنے خصم شوکت رضوی سنے پاکستان آ گئے۔ پاکستان بنیا تاں وچولی بولی تے وچولی رہتل ہی ایتھے پردھان ہوئی، کیوں جو پاکستان دا مدعا ہے ہی وچولے بھوئیں وال تعلقہ دار یورپین میل دا سی۔ انگریزی سمیں دا ایہہ ورتارا کہ اپنی ہستی اتے وچولگیری دی بگانی ہستی پا کے ہی بندیاں دی گین وچ آیا جا سکدا ہے، سگوں ہور تگڑا ہو کے لوکاں دے پیش پیا۔ آزادی دے نتیجے چ لوکاں دا جو ہوون تھیون جاگنا سی، اوہ ہور ودھیرا بنن تے لگن ہو ٹریا۔ انگریزی ویلے دی وچولی بولی تے وچولی رہتل نوں صرف سرکاری ہی سگوں قومی وی چا ہوکیو نیں۔ وچولگیری دی فلمی رہتل، فلمی مہاڑ 47 پچھوں ساڈے سوہنے دیس وچ ہور تگڑے تے پکیاں لیہاں ہو کے ٹرے۔ ہندوستان توں وکھ ہو کے وی ساڈی فلمی گھڑت کاری بمبے دے پرچھاویں دے روپ وچ پرانے ہندوستانی جھوٹے تھیٹر دی چڑھتل سگمی وی کی، ہور ودھ چڑھ کے ہوئی۔ ملک نواں ہو گیا، پر بھارو رہتل دے ویہار اوہو رہے۔ کسے آزاد ملک دا آزاد سینما بناون دا کوئی آر نہ کیتا۔ ایہہ تاں تدوں ہونا سی جے انگریز حاکماں دے جاون مگروں لوک بولیاں تے لوک رہتلاں ول پرتیا جاندا، وچول پنے دے سانچے نوں توڑیا بھنیا جاندا، پر ایہدے لئی تاں سارے ملک دی نئی بنیاد نویں دھرنی پینی سی۔ پر ایہہ اس صورت وچ ہی ہو سکدا سی جے لوکائی نے لوک اگوائی چ آزادی لئی ہوندی۔ آزادی تاں انگریزی وارے دے وچولے میلاں سنے پیسے والاں تے سنے بھوئیں والاں دے لوکائی نوں پچھے لا کے، مروا کے، کہوا کے اپنے لئی کھٹی سی۔ اس کر کے نواں تاں کجھ ہو نہیں سی سکدا، سو نہ ہویا۔ نویں بنے پاکستان وچ اردو فلم ہی بننی شروع ہوئی۔ ادھاری تے مانگویں رہتل نوں فلماں والیاں پرچاریا تے ورتایا۔ پر ایتھے ٹاکرا فیر ہندوستانی فلم نال سی۔ رہتل دوواں دی اکو سی، وچولی رہتل۔ فرق ایہہ سی کہ اودھروں وچولی رہتل دا اصل سی تے ایدھروں نقل۔ جے ایدھر ہندوستانی فلم کار وی ہے سن، تاں اوہناں کولوں وی پاکستانی پڑ وچ ہندوستانی فلماں نال مقابلے چ پوری نہیں سی پیندی۔ پرانی کہانی مڑ ورتن لگی۔ اردو دی جیہڑی فلم بناؤن، اڈ جاوے۔ ہندوستان دی بنی فلم نال ذرا نہ اڑے۔ اوہ کے ڈی مہرے والا نسخہ مڑ ورتن دی لوڑ پے گئی۔ اوہ کے ڈی مہرے والا نسخہ مڑ ورتن دی لوڑ پے گئی، نہیں تاں منڈی ساری ہندوستانی فلم دے قبضے چ جاندی سی۔ پنجابی فلم ہی اس کپر چوں کڈھ سکدی سی۔ انج روپے پیسے تے کھٹی کمائی دی غرض نوں پورا کرن لئی اک واری فیر پنجابی فلم ول فلم کاراں نوں آؤنا پیا۔ پر پنجابی فلم دے پچھے مہاڑ اوہ وچولی بولی تے وچولی رہتل دی جی حضوری والا ہی رہیا۔ نور جہاں نے 94 بنائی۔ ہدایتکاری دی پھٹی اتے وی اوہدا ناں ہی لکھیجا۔ شوکت رضوی نے فلم دی ہدایتکاری کر کے وی اپنا ناں نہ دتا۔ فلم پنجابی سی تے اوہ لکھنؤ دا بانکا۔ اک تے لوکاں وی نہیں سی مننا، دوجا اوہ پنجابی فلم نوں وی اپنے کھاتے وچ نہیں سی پانا چاہندا۔ 94 بنی تے اوہنے کامیابی والیاں حداں مکا دتیاں۔ فیروز الدین شرف دے لکھے گانے تے اتوں فیروز نظامی دیاں طرزاں۔ فیر نور جہاں دا واج۔ نور جہاں وی جیویں وچولی رہتل دی کھلڑی وچوں نکل کے اپنی ہستی وچ پرتی۔ ہر گانے ہی بمباں جا کڈھیاں۔ نور جہاں نے چراں بعد اپنے جماندرو انگ دا گانا اپنی ماں بولی چ ہی گویا۔ ایہہ خبرے اپنی مٹی دی چھوہ دا اثر سی کہ نور جہاں نے پاکستان چ آ کے جیہڑے اردو گانے وی گوے، اوہ ہندوستان وچ گوے گانیاں نالوں ڈھیر فرق سن۔ جتھوں تیکر فلم سنگیت وچ پنجابی انگ دی گل اے، اوہ تاں ماسٹر غلام حیدر دی طفیل ہندوستان وچ وی چلدا سی، خاص کر لے دے پکھ تے واج لاون دے حساب توں۔ پر پاکستان وچ ایہہ اصلوں پردھان سی۔ جی اے چشتی، رشید اترے، ماسٹر عنایت حسین، فیروز نظامی تے ماسٹر غلام حیدر سارے ہی پنجابی انگ دے سنگیتکار سن۔ خورشید انور نوں وی مڈھوں ہریانے دے لوک گاؤن لڑے ہوئے سن۔ فلم لائن وچ اوہ وڑیا وی پنجابی فلم کڑمائی دے سنگیت توں سی۔ اس کر کے پاکستان وچ اردو گانا وی جیہڑا بندا سی، اوہدا سارا انگ پنجابی دا ہی ہوندا سی۔ پنجابی گانے وچ اس انگ نوں پنجابی زبان ہور وی تگڑا کر دیندی سی۔ فلمی گوئیے جیہڑے ویلے اردو گانا گاؤندے سن، اس ویلے اوہناں ساہمے اردو شاعری دیاں لوڑاں ہوندیاں سن۔ لفظاں دے نرے شعری مہنے ہوندے سن، پر جیہڑے ویلے اوہ پنجابی گاؤن بولدے سن، اس ویلے اوہناں ساہمنے سدھا ساواں لوک جیونا آ جاندا سی، جیہدے وچوں اوہ آپ وی آئے ہوئے سن۔ اس کر کے اوہناں لئی پنجابی شاعری نری کوئی شاعری نہیں سی رہندی، سگوں جیونے دی اندروں یا اتوں کوئی پوری کھیڈ بن نتردی سی۔ نور جہاں ایس گل وچ سارے سنگراں توں ودھ سی۔ اوہدا باج رب ولوں ای سر دے معاملے وچ اپنی مثال آپ سی۔ دوجا اوہدا نکے لا توں ریاض پانی، ایہدے نال اوہدا باج شیشے واکن صاف تے مٹھا سی۔ فیر اوہنوں گانے دا وی اجیہا وقوف سی جیہڑا گھٹ ای کسے دوجے سنگر، خاص کر زنانی سنگر نوں سی۔ لے، سر تے طرز دی حد وچ رہ کے اوہ کجھ اپنی وکھری کاراگری نوں ایسا رچاندی سی کہ اوہ گانا نرا پورا اوسے دا ہو جاندا سی۔ ایہہ وکھری کاراگری نوں کوئی ناں دتا جاوے تاں نور جہاں نوں چھڈ کے صرف اللہ وسائی دا ناں ای دتا جا سکدا اے، نور جہاں دی اصل ہستی دا ناں۔ نور جہاں دے پنجابی گانے ایتھے گن کے نہیں دسے جا سکدے، بھئی ایویں بندہ آسائیاں تے فلماں سناں دے ناواں نال لکھت وچ جند پاؤن دا یتن پیا کرے۔ نور جہاں نے سنگیتکاراں دے کسے اک پراگے نوں نہیں، سگوں کئی پراگیاں نوں اپنے مٹھے تے سریلے واج نال جاگ لائی تے کلا دے سکھراں اتے اپڑایا۔ صفدر حسین، سلیم اقبال، طفیل فاروقی، رحمان ورما، ماسٹر عبداللہ، وزیر افضل، حسن لطیف، بخشی وزیر، سیف چغتائی، ایم جاوید، اشرف، نذیر علی، وجاہت عطرے، نذر حسین تے تحفو سنے ہور کنے ای ناں نیں جیہڑے نور جہاں دے واج نوں دھیان وچ رکھ کے طرزاں بناؤندے تے گانے گواؤندے رہے۔ اوہ فلمی سنگیتکار وی سن جیہڑے پنجابی فلماں وچ تاں نہ آئے، پر جنہاں نوں اپنے اردو گانیاں لئی نور جہاں دی متھاجی رہی۔ ایہناں وچ اسیں اے حمید، خلیل احمد ناشاد تے نثار بزمی دا ناں لے سکدے ہاں۔ ناشاد تے نثار بزمی دا معاملہ تے انج وی اے کہ دوویں ہندوستانوں آ کے اودوں تائیں فلم سنگیت وچ اپنی تھاں نہیں سن بنا سکدے، جدوں تائیں ایہناں نور جہاں لئی طرزاں نہیں بنا لئیاں۔ کئی وڈے وڈے سنگیتکاراں نے جدوں نور جہاں نوں نہیں گوایا تاں اوہناں دا اپنا بسترا وی گول ہو گیا۔ اس سلسلے چ خورشید انور تے ماسٹر عبداللہ تے نثار بزمی ورگیاں دا ناں گنیا جا سکدا ہے۔ پر نور جہاں نال اک بہت وڈا دھروہ ہویا۔ اوہدے نجی جیون وچ کئی بندے اتار چڑھا آئے۔ ایہناں وچ کئی مہنیاں نیں، ایہناں وچ کئی مہنیاں نے، ایہناں وچ کئی مہنیاں نے جنم لیا۔ ایہناں مہنیاں نوں اوہدے پنجابی گاؤن نال جوڑ دتا گیا تے وچولے میل دے اکثر لوک اوہدا ناں لین توں سنگن لگ پئے۔ اوہ اپنی سنگیت بارے اچیری چاہ دا ناٹک کردے، نور جہاں دی صفت نہ کردے۔ ساریاں صفتاں دا ہار اوہ لتا دے گل چ پا کے ای اپنی سوجھ دا وکھالا کردے۔ کسے محفل وچ مینوں چیتے نہیں بھئی انج دے لوکاں کدی کسے نوں نور جہاں دے پنجابی گانے دی فرمائش کیتی ہووے۔ جے بڑا وی ہونا تاں کسے ورلے نے اوہدے کسے اردو گانے دا ای ناں لینا۔ پنجابی فلم ساڈے بھاویں وچولے ہندوستانی تھیٹر تے اردو فلم رہتل دے اثر ہیٹھ ای بنی، پر ایہدا فیر وی عام لوک جیونے نال کوئی نہ کوئی جھوٹا سچا سانگا ضرور بن جاندا سی پنجابی بولی پاروں۔ ایہہ ساڈے چٹ کپڑیے میلاں نوں کدی نہیں سکھایا۔ اوہناں نور جہاں دے پنجابی گاؤن اندراں چ وڑ کے تاں سنے، پر باہر ایہناں دی نندیا ای کیتی تے یا ایہناں بارے چپ وٹائی رکھی۔ مینوں ایہی جاپدا اے، ایہہ سارا میل اونج ای نور جہاں توں ڈریا رہیا اے۔ نور جہاں ہے وی ڈران والی سی۔ اللہ وسائی جو سی۔ اپنی ہستی، اپنی کلا وچ اوہ سوڑاں منن والی نہیں سی تے اوہدی ایہہ کھل سوڑاں ماری وچولگیری دی رہتل نوں کیویں پوہ سکدی سی؟ پر عاماں لوکاں اوہدے نال پیار ای کیتا۔ شوکت رضوی نال نکی جیہی ضلعے نوں لین لئی مقدمہ چلیا تاں عام سیانے تے دانے بندے نور جہاں دے حق وچ سن۔ اوہدیاں دھیاں نوں طلاق ہوئی تاں عاماں بندیاں چوں ڈھیراں اجیہے سن جنہاں نوں نور جہاں دا دکھ سہی ہویا۔ اوہ پہلی واری ٹی وی اتے گوی تاں گلیاں بازار سنجے ہو گئے سن۔ دنیا گھراں چ بہہ گئی سی ٹی وی کھول کے نور جہاں نوں گاؤندیاں ویکھن۔ کئی ورھے پہلاں اک واری نور جہاں دے مرن دی وا اڈی تاں دکھ دی لہر جیہی پھر گئی سی سارے آل دوالے اتے۔ نور جہاں نے پنجابی جو کجھ گاویا، اوہدے جیونے دا سب توں ودھ چیتے رکھن والا گانا ہے۔ اس گانے وچ جے کوئی زوال سی تاں اوہ نور جہاں دا نہیں سی، ساڈے پورے وسیبے دا زوال سی، پیسے دے ہتھے چڑھے وسیبے دا۔ تے نور جہاں نوں پیسے دی لالسا کھا گئی۔ اوہنوں گانا چھڈ جانا چاہیدا سی، پر اجڑے واج نال ہور توں ہور پیسہ کمان دے چکر وچ نور جہاں اپنے آپ نوں اجاڑی ٹری گئی۔